ہاں جی، السلام علیکم آنٹی۔ ہیں؟ وے بیڑا غرق ہووے تیرا۔ آنٹی ہووے تیری ماں، آنٹی ہووے تیری ماسی، آنٹی ہووے تیری چاچی، تینوں میں آنٹی لگنی آں؟ اصل چ نا رشتہ ہووے میرے جوڑ دا، سوہنی سنکھی کڑی ہووے تے ہووے ارب پتی، کروڑاں پتی ہووے۔ ٹھیک اے نا، تے انج چٹی ددھ ورگی ہووے۔ تہانوں پتہ میرا نام اے شہزادہ موٹو۔ اوہ وچاری دا کی حال ہونا جیہنے تیرے واسطے روٹی پکانی؟ مرے تیرے واسطے تے تندور لانا پینا اوہنوں گھر وچ۔ ایڈی کوئی ویہلی نہیں جیہڑا تیری پنڈ روٹیاں دی پکاوے، خانہ خراب۔ ایڈا سوہنا سنکھا میں پنڈ دا منڈا واں، کی کمی اے میرے دے وچ؟ وے چپ کر وے، زبان تے چھالے پاؤنے ای، سوہنا سنکھا۔ او میں کہیا گلاں چھڈو، پہلوں کھانا کھاؤ تسی۔ کھان لگی آں، لگن ڈیا سالن مزے دا آ۔ ہونا کی آ، ویکھدے دیسی گھیو، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اوئے اک منٹ، او گل تے سن۔ وے دوویں اونترے نکھترے، ایتھے کدھر؟ اوئے ایہناں نوں چھڈ توں، توں شکر کر توں آپے ای آ گئی ایں۔ جے توں ہور 2-4 منٹ نہ نا آؤندی تے سدھی تھانے سدنا سی میں۔ لگا توں تھانے سدنا سی توں۔ کی کیتا آ میں؟ تیرا ویاہ کرایا چنگی جگہ تے، نیکی کیتی، اوہدا بدلہ دین ڈیا مینوں۔ او توں نیکی نہیں کیتی، توں میرا گھر برباد کیتا وا۔ آئے ہائے، کی مقدر نیں میرے وی۔ ساری زندگی ہو گئی کلیاں کاریاں رہندیاں مینوں۔ یار، آہ رشتے والے نے واہوا کھپا ماریا مینوں۔ اینے فون کرنا، فون ای نہیں چکدی۔ ہن ملاواں ہاں ذرا۔ ہیں؟ کیہدا فون آ گیا؟ اک تے میرے نصیباں دے وچ نا بہہ کے سکون نال کم کرنا نہیں کتے لکھیا۔ لو، اک تے آہ موٹا جیہا ڈرم، ایہنوں میں رشتے دا کی کہہ دتا، دن چ 20-20 فون کردا اے آ۔ ہیلو۔ ہاں جی، السلام علیکم آنٹی۔ ہیں؟ وے بیڑا غرق ہووے تیرا۔ آنٹی ہووے تیری ماں، آنٹی ہووے تیری ماسی، آنٹی ہووے تیری چاچی، تینوں میں آنٹی لگنی آں؟ نامراد نہ ہووے، پاٹا ڈھول جیہا۔ میں تیرے گل چ پا کے نا انگلی تے تیری زبان کھچ لوں گی۔ دس، عقل ای نہیں ہیگی ایہہ لوکاں نوں عورتاں دے نال گل کرن دی۔ آنٹی، آنٹی کہندے، میں ذرا دیکھاں تے سہی، میں آنٹی لگنی وی آں کہ نہیں؟ نا، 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 کتھوں آنٹی لگنی آں؟ جھگے چوں 10 سال تے ہوئے نیں میرے بندے نوں مریاں، ہالے وی باہر جاواں تے نھیر پا دینی آں میں۔ نامراد جیہا۔ ہیں؟ لے، اس جن جیہے دا فیر فون آن ڈیا، سیاپا۔ سوری آنٹی جی، میں تہانوں آئندہ توں آنٹی کدی نہیں کہواں گا۔ جے اگر آنٹی کہو تاں میری زبان سڑ جائے آنٹی جی۔ مینوں تاں پتہ نہیں سی تسی آنٹی کہندے تے غصہ کردے او آنٹی جی۔ وے تیرا بیڑا غرق ہووے، تیرا خانہ خراب ہووے، تیرا تھیہ ہو جاوے مرنیا، کنی کو واری مینوں آنٹی کہنا توں؟ جیہڑی کم دی گل آ اوہ کر میرے نال، میرا سر نہ کھا۔ میں ویہلی نہیں آں کہ صرف تیرا فون چکی جاواں تے دھری جاواں۔ کی گل آ؟ اچھا چلو غصہ نہ کرو۔ ویکھو میں تہانوں کدوں دا فون کرنا پیا، تسی کدی میرا فون چکدے نہیں ہیگے۔ اوہ اک ادھا رشتہ درکار آ۔ کدی میرے گھر آؤ تسی، ویکھو تسی میرا گھر بار ویہڑا ویکھو، کسے شے دی کوئی کمی ہے وے؟ تہانوں منہ منگے پیسے دیاں گا میں۔ آہو، اپنا پتہ دس دے جو وی ہیگا۔ ہاں جی، ہاں جی، لکھو تسی، نوٹ کر لو کہ نام ہے میرا شہزادہ موٹو۔ ہاں جی، تے محلہ ریتاں والا، تے گھر دھریکاں والا، تے بوہا بریکاں والا، تے منڈا شیخاں والا۔ ہاں جی، تسی فٹافٹ آ جاؤ جی۔ ٹھیک آ، ہاں، پہنچ جوں گی میں۔ اوکے، اللہ حافظ۔ لے بھئی استاد، نہا دھو کے تے میں تیار ہو گیا، کپڑے کپڑے وی صحیح پا لیا۔ بس ہن اوہ آوے تے آ کے مینوں پسند کرے تے میرا رشتہ کرا دے، ہیں، تاکہ جیہڑا نا کوئی میرے گھر وی عورت پیر پاوے یار، کوئی خوشیاں آن۔ کی کلا رہ رہ کے میں وی اک گیا۔ ہائے ہائے، بس آ جاوے فٹافٹ۔ اوئے ہوئے، میں کہندا سوہنے کپڑے پا کے، ہیں، سوہنے طریقے نال بندہ تیار ہو جائے۔ بس اللہ کرے رشتہ ہو جائے۔ پرفیوماں وی لگ گئیاں۔ او کوئی ساڈے وی رزق دے دروازے کھلن۔ رزق دے دروازے دا پتہ نہیں، میرے دروازے تے کوئی آ گیا۔ کون اے؟ آ جاؤ۔ موٹا شہزادہ۔ ہاں جی، ہاں جی۔ موٹا شہزادہ ہی آں۔ لنگھ آؤ، لنگھ آؤ۔ آ گئی، آ گئی، آ گئی۔ السلام علیکم موٹا بھائی جان۔ بی بی، کیوں اپنی زبان نوں ساڑی جانی آ؟ ایہہ بھرا بھرو کی ہوندا، بھین بھین؟ نہ توں میری بھین آ تے نہ میں تیرا بھرا واں، میرا کوئی بھین بھرا نہیں ہیگا۔ ایڈی توں میری وڈی بھین۔ خیر، کس کم آئی ایں؟ مینوں فون نہیں سی کیتا؟ سعدیہ رشتے کران والی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، یاد آ گیا، یاد آ گیا۔ آہو۔ ہاں، جو وی آ، لیکن ایہہ بھین بھون نہیں کہنا ہیگا وچ۔ اچھا چل، بھین نہیں کہنا۔ میری گل سن، ویاہ توں بعد توں بھین وی ہو جانا تے چاچا وی ہو جانا تے ماما۔ جدوں ہوواں گا تاں ہوواں گا نا۔ ہن ایہہ تھوڑی کہہ دینا بھین بھین لگے او تسیں۔ توں لڑن ڈیا لگدا، توں رشتہ نہیں کراؤنا۔ نہیں، میں کہہ رہیا واں کہ دیکھو، انج ماڑی گل آ، فیر اگلے سمجھن گے پتہ نہیں کڈی کو عمر دا بندہ وا۔ توں مینوں ایہہ دس، تینوں کداں دا رشتہ چاہیدا آ؟ اصل چ نا، رشتہ ہووے میرے جوڑ دا۔ سوہنی سنکھی کڑی ہووے تے ہووے ارب پتی، کروڑاں پتی ہووے۔ ٹھیک ہے نا؟ تے انج چٹی ددھ ورگی ہووے۔ تہانوں پتہ میرا نام ہے شہزادہ موٹو۔ تے فیر میرے نال وی تے اوہو جیہی کڑی سوہنی لگدی ہوئے گی نا، جیہڑی سوہنی سنکھی اے، باہر نکلاں پنڈ چ تے عش عش ہووے کہ پورے پنجیاں پنڈاں دے وچ اوہدے نال دی کڑی کوئی نہ ہووے۔ ٹھیک آ؟ تے گل سنو، جہیز چ گھٹو گھٹ پراڈو ہونی چاہیدی اے، وڈی 100 انچ دی LED ہووے، ٹھیک آ، AC ہون تن تن، ٹھیک اے؟ تے میں کہندا کسے شے دی کمی نہ ہووے۔ سوہنی، چٹی گوری، ہیں، کروڑاں پتی۔ تینوں تے کوئی پان دی پتی دے دیوے تے اوہ بڑی آ۔ اپنا وڈھ دیکھ پہلے۔ کروڑاں پتی کڑی چاہیدی اے تے سوہنی سچکھی ہووے۔ واہ، واہ، واہ۔ اچھا، ایویں غصہ ہی کری جا رہے تسیں۔ ایہہ پانی پیو تسیں، ساریاں گلاں چھڈو۔ آئے ہائے ہائے۔ ایہہ لو جی، غصہ نہیں کریدا ہوندا۔ تسیں دسو، تسیں کیہڑی کڑی ویکھی میرے واسطے؟ وے کڑی the tension نہ لے، کڑی بڑی سوہنی آ۔ تینوں دسوں گی نا تے توں ایویں پاگل ہو جانا آ۔ کڑی آ بیوہ تے اٹھ بچے آ اوہدے، چار پوتے آ تے چار دھیاں آ۔ دھیاں ویاہیاں آ تے منڈے انگلینڈ آ۔ اوتھوں موٹیا تینوں پونڈ آن گے، آپ وی کھائیں تے اوہنوں وی کھوائیں۔ نہیں تے آپ تے میں کھانا وا، تے بڈھی نوں کیوں کھوانا؟ اوہدا تھلڑا بیڑ نہیں ہیگا، اوہنوں چتھ چتھ کے کھوائی جائیں۔ اچھا، تے چتھ چتھ میں کھوائی جاواں؟ ہیلو، خیر آ؟ چتھ چتھ کے کھوائی جاواں؟ وے خانہ خراب ہووے وے تیرا، رشتے منگنا کروڑاں پتی، کڑی ہووے چٹی گوری پراڈو، تینوں تے کوئی کھوتا ریڑھا نہ دوے مرنیا، جڈا تیرا وڈھ آ۔ تے اتوں اوہنے تیرے کپڑے کیویں دھونے آ؟ پورا تمبو دھونا پینا اوہنوں مرنیا۔ کھمبڑ ہیگا تیرا کروڑاں پتی والا؟ تینوں تے کوئی گھروں چاہ دی پتی نہ دوے، روندا توں کروڑاں پتی۔ او بی بی، گھٹو گھٹ کوئی رشتہ دے تے سہی سلامت۔ جیندا پیڑ ہی نہیں ہیگا، اوہ مینوں پیار دے دو بول کیویں بولے گی؟ انج بولے گی، "I love you." وے جا وے مرنیا، توں تے مرنا، تیری تے میت نہیں چکی جانی۔ میت نہیں چکی جانی؟ میں گل کیتی چودھریاں نال، ٹرالی دین گے اس دن۔ کڈی تیری لاش آ۔ لاش آ۔ کوئی اپنا آپ ویکھ کے رشتے دی ڈیمانڈ کر۔ تینوں تے گھروں دوجی واری سالن نہ لبھے، توں رشتہ منگ رہیا وی کروڑاں پتی۔ میں پہلی واری ڈونگ چ لے لینا سالن، مینوں دوجے دی لوڑ ہی نہیں پیندی۔ او وچاری دا کی حال ہونا جیہنے تیرے واسطے روٹی پکانی؟ مرے، تیرے واسطے تے تندور لانا پینا اوہنوں گھر وچ۔ ایڈی کوئی ویہلی نہیں جیہڑا تیری پنڈ روٹیاں دی پکاوے۔ خانہ خراب۔ ایڈا سوہنا سنکھا میں پنڈ دا منڈا واں، کی کمی آ میرے دے وچ؟ وے چپ کر وے، زبان تے چھالے پانے ای، سوہنا سنکھا۔ کتھوں سوہنا سنکھا توں شروع ہون ڈیا؟ اچھا چل، غصہ نہ کرو آنٹی، میری گل سنو۔ وے تیرا خانہ خراب ہووے، وے تیرا پورا خاندان ہووے۔ نہیں توں مینوں آنٹی کہن ڈیا، تیرا منہ کالا ہو۔ توں انج ہی کواریاں مرنا مرنیا، تینوں بڈھی نصیب نہیں ہونی۔ توں سعدیہ نوں آنٹی کہیا، جنھے کوئی رشتہ نہیں چھڈیا کران والا، خانہ خراب ہووے تیرا۔ نامرادا مینوں آنٹی کہن ڈیا، ساری زندگی اونترا نکھترا ہو کے مروں گا توں۔ نہ تے تینوں آنٹی نہ کہواں تے فیر اوہنوں کہواں جیہدے چار چار بچے تے چار چار پوترے آ؟ آنٹی کہن لگا۔ ارے میں سوہنا شیر ببر، میں تاں ہلے باہر پنڈ جاواں تے زنانیاں پاگل ہون نوں پھردیاں۔ ہائے ہائے۔ دس، مرود وی کچے نیں۔ یا اللہ خیر کریں۔ بھکھ نال میری جان نکلن ڈئی اے، سویر دا ککھ نہیں میں کھادا ہیگا۔ لوک رشتے کران والیاں دی اینی خدمت کردے آ، چاہ، روٹی، پانی، فروٹ، کیک، بسکٹ، ون سونے۔ اک میں واں، پتہ نہیں کیہڑے رشتے کران ڈئی آں۔ اک اے موٹا گینڈا، بیڑا غرق ہووے ایہدا اونترے نکھترے دا۔ گھر بلایا سو رشتے واسطے تے میں کہیا چل کوئی چاہ پانی پچھو گا۔ مرنے نے مینوں ٹھنڈا گلاس پانی دا دتا، بڑا سوہنا ہتھ چ پھڑایا تے اوہ وی گل بات دے وچ میرے اتے ڈول دتا۔ تینوں مولا چٹ کرے مرنیا۔ یا اللہ، کوئی سبب پیدا کر دے، کتے جاواں تے سوہنی روٹی لبھے تے ڈھڈ بھر کے روٹی کھا لواں۔ ایہہ تے سعدیہ لگ رہی رشتیاں والی۔ او باجی سعدیہ، کی دعاواں کردی پئی آ؟ او ایدھر آ، او ایتھے آ جا، میرے کول بہہ، میں تیرے نال اپنے ویاہ دی گل کرنی آ۔ میں رشتے دی گل اوہدی کرنی آ جیہڑا میری خدمت کروگا، کوئی چاہ پانی، کوئی روٹی ٹکر پچھوگا۔ میں تے کسے کولوں پیسے وی نہیں لیندی ہیگی، ہیں، تے مینوں تسی روٹی پانی وی نہیں دیندے۔ بلا لیندے جے تے الٹا بےعزت کر کے مینوں کڈھ چھڈدے جے۔ او بھین میریے، ایدھر آ۔ او تیرے سجے کھانے، تیرے کھبے کھانے، او تیرے سیانیاں نوں کھانے، تیرے نیانیاں نوں کھاویں۔ ایدھر آ بھین میریے، او تینوں اسی سالن کھواواں گے دیسی گھیو دے تڑکے والا۔ آ جا، آ جا، آ جا میری بھین، آ جا۔ اچھا، دیسی گھیو دا سالن تے نال تڑکا۔ چل آنی آں، میرے تے اگے ڈھڈ دے وچ چوہے تاش کھیلن ڈئے آ۔ آ جا، آ جا میری بھین، آ جا۔ آ جا، بہہ جا۔ آ گئی آں، آ گئی آں۔ بڑیاں دعاواں منگ رہی، لگدا چنگی دیہاڑی لگی اج کتوں۔ دیہاڑی تے لگن نہیں ڈئی۔ ہیں؟ پیسے تے میں لیندی نہیں۔ ہیں؟ اچھا۔ کوئی چاہ پانی دا ہوندا آ، کوئی پچھ لوے پیار محبت دے نال، تے اوہ وی نہیں نصیب ہوندا کتوں۔ اوئے ہوئے، او کدھروں ستی کھپی آؤندی توں؟ کی دساں تینوں ببلو، آ موٹا نہیں ڈرم، اوہدے ول گئی ساں۔ رشتہ کہندا سی میرا کرا، تے ڈیمانڈاں کرن ڈیا، کروڑاں پتی، ویگو ڈالے تے فلانا تے ڈھینگنا تے سمارٹ تے یہ وہ، ہیں؟ اپنا کھونبڑ نہیں دیکھدا۔ اوئے۔ تے مینوں کوئی چاہ پانی وی نہیں پچھیا۔ ہیں؟ اک گلاس پانی دا پھڑایا سو مینوں بڑا سوہنا، تے اوہ وی اوہدی میری توں توں میں میں ہوئی آ، تے اوہ وی میرے تے ڈول چھڈیا سو۔ او موٹے دی گل تے توں چھڈ، او املی نہیں اپنا؟ آہو۔ او کالا، ہاں۔ اوہدا وے کڈا سوہنا رشتہ کرایا۔ پورے پنڈ وچ نا میریاں دھماں مچیاں کہ سعدیہ نے کڈا سوہنا رشتہ کرایا۔ تے اوس وی نامراد نے مینوں ککھ نہیں پچھیا ہیگا۔ او چھڈ املی تے موٹو نوں، دفع مار پرے۔ او توں مدتاں بعد میرے ڈیرے تے آئی آ۔ او بھین میریے بہہ، او تینوں میں روٹی کھوانا۔ لے، آہو۔ تیرے چاء میں پورے کردا۔ جا، جا لے کے آ، روٹی تے کھاواں، ڈھڈ تے بھراں۔ صبح دی کھجل خوار ہون ڈئی آں میں۔ او میں کھوانا اپنی بھین نوں روٹی، ہیں، بئی تاں روٹیاں دے گھاٹے آ، ہیں؟ بئی روٹی تے میں تینوں ہنی کھوا دینی رجا کے۔ لے آ، لے آ، کی لیایا آ؟ لڑائی والا ککڑ لے کے آیا تیرے واسطے۔ لے دس۔ او تیرے واسطے روٹی لے کے آیا بھین میریے۔ پکیا کی آ؟ ہیں؟ ہاں۔ سالن۔ سالن تے پکے۔ ہائے، ہائے، ہائے۔ چنے کالے۔ ہاں۔ تینوں پتا آ ببلو، مینوں کنے پسند آ چنے۔ او میں کہیا گلاں چھڈو، پہلوں کھانا کھاؤ تسی۔ کھان لگی آں، لگن ڈیا سالن مزے دا آ۔ ہونا کی آ، ویکھدے دیسی گھیو، اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اوئے اک منٹ، او گل تے سن۔ او وے خانہ خراب ہووے وے تیرا، انج لگن ڈیا جیویں 15 دناں دا سالن خراب آ۔ تے خراب سالن دے تا مینوں۔ ہیں؟ پھٹیاں ناساں والیا، سڑے دماغ والیا، ایہہ تے سالن خراب آ۔ او ویکھیں، او بھائی تیرے اوداں مکھی لنگھی ہونی آ، سالن تے بالکل تازہ فریش۔ وے مرنیا، سالن چوں ہمک آن ڈئی آ، سالن توں بہتی مرنیا تیرے چوں آن ڈئی آ ہمک۔ ایہہ خراب سالن دے تا مینوں، مینوں مارنا آ، میری لاش کرنی آ ایتھے۔ میں تیرا کی وگاڑیا ببلو؟ 15 دن، اک دن گھٹاؤن نہیں اے، 16 دناں دے پکے آ، لیکن دیسی گھیو دا تڑکا ایہہ ہن لا کے لیاندا میں، خوشبوواں، مزے۔ وے تیرا بیڑا غرق ہووے روندا دیسی گھیو نوں۔ دیسی گھیو دے وچ تیری لاش فرائی کراں مرنیا۔ ایہہ چک سالن تے چھپڑ چ سٹ۔ جیہڑے اوتھے کوئی ڈڈو کیڑے مکوڑے نیں، اوہ مرن ایہدی بو دے نال۔ تے جیہڑیاں سکیاں روٹیاں نا مرنیا، ایہناں مجھاں نوں پا۔ چلی آں میں، بہہ ایتھے۔ او بھین میری، اک منٹ، اک منٹ، اک منٹ، گل سن۔ آ ویکھ، آ میں تیرے گوڈیاں نوں ہتھ نہیں لاؤندا، میں تیرے سامنے ہتھ جوڑدا۔ او تینوں میری اصلیت دا تے پتہ لگ ای گیا۔ اوئے ویکھے نا پتہ ای نہیں لگدا خراب چیز کیہڑی آ تے صحیح کیہڑی آ۔ میں کہندا میری زنانی گھر ہوئے گی، اوہنوں خراب دا وی پتہ لگو گا، صحیح دا وی پتہ لگو گا۔ اک واری میرا رشتہ کرا دے، میں تینوں خوش کر دوں گا۔ میں تینوں لطیفے سناؤں، تیرے اگے بھنگڑے پاؤں، توں ویکھیں گی مینوں ٹپدا نچدا ویکھیں گی۔ تیری مہربانی، میرا ویاہ کرا دے۔ وے بس کر وے ببلو، مینوں تیرے تے ہن آ گیا آ ترس۔ ہاں، تے تیرے کول بو بڑی آن ڈئی آ، 5 فٹ پچھے کھلو جا میرے توں جا کے۔ ہاں۔ رشتہ میں دیکھیا آ تیرے لئی۔ ہیں؟ ہاں، کڑی اے بڑی امیر ترین۔ اوہو۔ سرمایہ دار آ تے اتوں جاگیردار آ۔ تے اوہدے نال تیرا رشتہ کروں گی میں۔ جاگیردار تے میں اوہدا تابعدار، لیکن امیر ترین اوہ کداں وا؟ سوہنی سنکھی تے آ نا؟ میں کہنی آں جدوں اوہنے ویاہ کے آنا نا تیرے گھر، تے اوہنے باہر بوہے تک نہیں آ سکنا۔ ہیں؟ نہ منجی دی لوڑ پینی تے نہ ڈبل بیڈ دی۔ اچھا۔ توں چپ کر کے نا گھر دے کمرے وچ اک 10 فٹ دا پکا تھڑا بنا لئیں۔ اچھا۔ اتے پتھر لوا لئیں۔ اچھا۔ ہاں، تے میٹرس پا کے اوہنوں بٹھا دئیں تے ویکھیں فیر لکھاں کروڑاں دا مالک بندا توں۔ 10 فٹ دا پکا تھڑا تے اُتے ٹائلاں تے نال اوہدے گدا۔ اوئے، اوہنے کی میرا بیڈ توڑ دینا وا؟ او ماشاءاللہ، پورا 300 کلو تے وزن اے اوہدا۔ او تیرے گھر آ گئی تے اوہنے کتے نئیں جانا۔ او توں میرے واسطے رشتہ لبھیا کہ مجھ سدھی کرائی آ؟ ہیں؟ بیڑا تر جے، تدی توں بھکھی مردی آ۔ اوئے، اوہنے کتے جانا تے نئیں جانا، توں چل ایتھوں۔ لاؤندی رشتے کران نوں، چنگا تینوں املی نے وی کچھ نئیں دتا تے موٹو نے وی بھکھا ماریا۔ وے رشتہ نئیں کرانا توں؟ او کھلو جا، میں سڑکاں بناؤنیاں، کیسی بلڈوزر ورگی زنانی دین لگی آ تینوں۔ او جاندی کدھر ایں توں، بھج۔ جا وے مگروں لہہ۔ السلام علیکم۔ سعدیہ، کتھے آ؟ میرے گھر آ ذرا۔ ہاں ہاں، گھرے ای آ سارے، توں 10 کو منٹ لئی آ ذرا۔ آ رہی اے۔ او مینوں تاں لگدا املی، اسیں ساری زندگی کوارے مر جانا۔ او بھائی، توں نہ مریں، توں مریں گا، نال چار بندے وی مرن گے جنہاں نے چکنا تینوں۔ نالے تیری واری جیہڑا گور کندھ ہونا وا، اوہ مشین دا ای کم ہونا وا۔ کئیاں تے ایتھے فیل ہو جانیاں ساریاں ای۔ او یار، تہانوں جگتاں دی پئی اے۔ ایہہ سوچ کے ساڈا ویاہ کیویں ہونا؟ پہلا بندہ۔ اوہ آئی اے میرے گھر تے اوتھے کی ہویا کہ اوہ مائی دا رشتہ لے آئی اے۔ چار اوہدے پتر، چار اوہدیاں دھیاں، پتا نئیں کوئی چار کی تے چار کی۔ اوہنے چار دا پہاڑا سنایا تے اوہ اگانہہ گئی۔ میں بڑی مشکل فیر اوہنوں گھروں کڈھیا۔ میرا تاں اوہنے دماغ خراب کرتا۔ او چنگا سگوں اینے نیانے نال آؤندے تے کوئی کیہڑا پاسا لیا جاندا، چل تینوں دھکا دے کے ذرا ایدھر اودھر کردے رہن گے۔ نئیں یار، ایڈا وی نئیں ظالم ہیگا ایہہ۔ او توں کاہتوں کھجیا وا؟ تیری وی ناہ ہوئی اے؟ او مینوں تے ناہ نئیں سی ہونی ہیگی، تہانوں پتا ای اے میری پرسنالٹی۔ نئیں نئیں، نین نقش تیرے کافی پتلے جیہے آ۔ نالے تینوں ناہ کتھوں ہونی، جیہو جیہی تیری پرسنالٹی، تینوں سدھا ٹھاہ ہونی۔ او ٹھاہ نئیں ہونی بھائی، مینوں تے سالن دی وجہ توں ناہ ہو گئی۔ ہیں؟ سالن دی وجہ؟ چنگی بھلی آئی، گل بات پیار محبت دی چلدی، شادی دی چلدی، بہہ جا، بہہ جا، کتے انج کر کے لڈو فٹ رہے میرے تے۔ واہ۔ اوہنوں لگی سی بھکھ، اندر پیا سی سالن، میں لے کے آیا۔ اوہنے برکی لائی، ہلکی جیہی سمیل آئی آ تے مینوں کہندی، "ایہہ کی؟" میں کہیا، "14 کو دن ہو گئے پکے نوں۔" بس فیر 14 دن کہن دے تے میرے واسطے رشتہ اوہنے ذہنی طور تے فیر لبھیا۔ اوہنے کہیا بھئی تیرے واسطے رشتہ ہے، لیکن اوڈی موٹی، ایہہ تے کچھ وی نئیں ہیگا، ایہہ تے فیر کتے پاسا لے لیندا۔ جدوں آئی سی۔ اوہنوں پاسا وی نئیں سی ہوندا جنا وزن مینوں دسیا اوہنے۔ نئیں، اوہ جدوں آئی سی، تسیں اوہناں نوں سالن کوئی چنگا بنوا لینا سی۔ تسیں تاں 14 دناں، 15-15 دناں دا کھا لیندے آ۔ دیکھو یار، اسیں اکو پنڈ دے رہن والے ہیں تے اک عورت نے سانوں کداں پڑھنے پایا وا؟ تہانوں تاں صرف پڑھنے پایا وا، جو میرے نال ہویا، مینوں تاں ڈائریکٹ فیل کر کے گئی۔ ہویا کی؟ او ہونا کی آ یار، پہلی رات ای میری اکھ لگ گئی۔ اوئے روویں نا، اوئے املی روویں نا۔ روਣ کدوں ڈیا واں؟ ایہدے چ کیہڑا ہنجو نکلدے، فرنیچر پالش نکلدی اے چوں، فرنیچر۔ او یار چپ یار، اک منٹ، دس کی ہویا کی؟ تینوں پریشانی نئیں نا ہیگی کوئی، جو ساڈے نال ہویا سانوں پتا بھراوا۔ ویاہ وی کرا لیا۔ ہور اک اکھ لگی آ میری۔ اچھا۔ جدوں میں اکھ کھولی آ، نہ اپر مسہری، نہ پیریں جتی، نہ کپڑا، نہ لیڑا، ککھ وی نئیں رہیا میرا۔ ہیں؟ ہاں۔ دھوتے؟ ہیں؟ دھوتے اوہنے؟ او دھو نئیں دتے۔ ہاں۔ پورا گھر ای دھوتا۔ اوئے لٹ کے لے گئی اوئے، اوئے قورمے جیہا۔ ہاں جی، 20 تولے سونا، ٹھیک آ، 2 کلیاں دے کاغذات۔ گل سن میری، اینا وی نہ جھوٹ بول۔ کیوں؟ 20 تولے دا منہ ہے وا؟ میرے بھرا دا وا سارا کچھ۔ قسمت چنگی آ ایہدی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چنگا ہویا توں آ گئی ایں۔ وے ایہہ دوویں اونترے نکھترے ایتھے کدھر؟ اوئے ایہناں نوں چھڈ توں، توں شکر کر توں آپے ای آ گئی ایں۔ جے توں ہور 2-4 منٹ نہ نا آؤندی تے سدھی تھانے سدنا سی میں۔ لگا توں تھانے سدنا سی توں۔ کی کیتا آ میں؟ تیرا ویاہ کرایا چنگی جگہ تے، نیکی کیتی، اوہدا بدلہ دین ڈیا مینوں۔ او توں نیکی نئیں کیتی، توں میرا گھر برباد کیتا وا۔ اوہ جیہڑا توں میرا ویاہ کرایا سی نا جس نال، ہاں۔ اوہ مینوں بڑا سوہنا چکما دے کے اوہ گئی اگلی۔ ہویا کی آ؟ ہونا کی سی؟ میری اکھ لگ گئی، 20 تولے سونا، 2 کلیاں دے پیسے پئے سی، 1.5 کروڑ روپیہ۔ اوہ بڑا سوہنا اوہنے بیگ چ پایا، نال اپنے سوہنے سوہنے کپڑے رنگ برنگے پائے آ، جتی وی نئیں چھڈی اوہنے۔ اوہ گئی اگلی سارا کچھ لے کے۔ جتی وی تیری لے گئی؟ ہاں جی۔ اوہ فیر کتے بوہے نال ٹنگنی آ تے گھر نوں نظر نئیں لگو۔ اوہ میری نئیں بھراوا، جیہڑی توں پاؤنا اڈی والی، اوداں دیاں کہن ڈیا میں۔ ہر شے مینوں ایداں دا اوہنے میرا کم کیتا وا، میں تینوں کی دساں۔ سارا کجھ دستا تے اوہ وی دس دے۔ آہو۔ ایڈی بھولی ہو کے نہ بہہ، مینوں تاں تھاں ٹکانا دس۔ رشتہ توں کرایا، وچولن توں سی، پہلی ملاقات وی اوہدے نال میری توں کرائی آ۔ وے میری گل سن وے، تھاں ٹکانا میں کی دساں؟ مینوں تے آپ کسے ہوٹل چ ملی سی، اوتھے اوہدی میری گل بات ہوئی، اوہنے کہیا میرا ویاہ کرا دے تیرے نال۔ اوہ میں تہانوں دوواں نوں ملوا دتا، توں جان تے اوہ جانے، مینوں کی پتا تھاں ٹکانے دا۔ اتوں توں ایڈا سیانا، کالا کاں کتے رہندا نئیں۔ تینوں کیہنے کہیا سی کہ 20 تولے زیور گھر رکھ تے 2 کروڑ دی مالیت رکھ؟ تینوں کوئی بینک نہ لبھا، تینوں کوئی تجوری خانہ نہ لبھا؟ سیانیا، ہن لٹیا گیا اپنیاں کرتوتاں توں۔ تے اتوں مینوں گھر بلا کے بے عزت کرن ڈیا ایں توں۔ اوئے، اسیں اگے وی اپنے گھراں چ ای پیسے رکھدے آں، اگے کیوں نئیں چوری ہوئے؟ پہلی رات ای ہونے سی۔ تسیں تے آپ گھر رہن دے قابل نہیں ہیگے۔ او موٹا جی، میں برباد ہو گیا۔ ہیں؟ او میرے نال دھوکا ہو گیا، میرے نال فراڈ ہو گیا وا۔ ہیں؟ ہاں، اس لئی سیانے سچ کہندے آ کہ پانی پیو پن کے تے رشتہ کرو چن کے۔